ایک تو پانی جیڑا بھی پیوے یا اللہ انہا سواب سال دی مانو پچھاتا سرکار نے فرمایا سال جان تک کہ تو قائم رہے گا تیری مانو سواب پہنچا او آخری گل سماعت فرماؤ ماں دی محبت میں ماما نال تو سارے نے پیار کیا نبیہ نے بھی پیار کیا وقت نہیں کہ میں بیان کرا سرکار صلی اللہ علیہ وسلم نے بڑا پیار کیا اپنی ماں دے حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی والدہ مائدہ دے نال بڑا پیار فرمایا ولیہ نے بڑا پیار کیا اپنی ماما دے نال باپ دے نال حضور نصیر ملت پیر نصیر و دین نصیر چراغ گولڈا رحمت اللہ علیہ آپ جناب والا آپ اپنی امہ جی دے نال بڑا پیار سی بڑی جناب والا محبت سی بڑا احترام کر دے سن بڑا پیار ہے بڑی شفقت محبت ہے جس سے آپ دی والدہ مائدہ دا مثال ہویا پیر نصیر و دین نصیر چرائے گولڈا رحمت اللہ علیہ پیر میرے شاہ صاحب دے پوترے پیر نصیر و دین نصیر رحمت اللہ علیہ اپنے جناب والا کندے تے اپنی ماں جی دی میت نو لے کے جاندے نے اپنی جناب والا اپنے ہتھاں دے نال قبر دے اندر ڈال دے نے دعا مانگ کے جس ویلے پیر صاحب واپس آئے نے گھر آ کے بیٹھے نے حویلی دے اندر بیٹھے ہوئے نے یار میری تہاڈی کھوتی ہو جائے تے لوگ لکھاں دی تعداد وچ آندے نے ہزاراں دی تعداد وچ آندے نے پھر گولڈا شریف دا گدی نشین ہوئے او دی ماں دا مثال ہوئے تے پھر کتنی دنیا آئی ہوئے گی جناب والا لوکاں دا سمندر ہے لوگ جناب والا ٹھاٹھا مار دا سمندر بیٹھا ہویا ہے دعا منگن واسطے لوگ آئے ہوئے نے پر پیر نصیر و دین نصیر جس طرح جناب والا مرجایا ہویا تیرا ہے اس طرح پھول مرجا جاندا ہے کملا جاندا ہے پیر صاحب جگہ دی تصویر بن کے بیٹھے ہوئے نے ایک مرید کے ودیا ہاتھ بن کے اپنا پیر جی تواڈی سونی صورت نو ویکھ کے کئی بیماراں نو شفاواں مل جاندیاں نے کئی بیمار ٹھیک ہو جاندے نے پیر دی اج کی گل ہے تسی پریشان ہو کیوں غم دی تصویر بن کے بیٹھے ہو پیر صاحب نے فرمایا او میرے مریدو تسی میرے کولوں دعاواں کراندے ہو میں اپنی اماں جی کولوں دعا کراندا سبحان اللہ میں تسی میرے کولوں دعاواں کراندے ہو میں اپنی اماں جی کولوں دعا کراندا جدوں میں تیرے بار بیان واسطے جانے یا بیرون ملک جاندا سا میں اپنی اماں جی دے قدم چوم کے تے جاندا سا تے میری ماں دعا دیندی سی شالا نصیر و دین خیر نال جاوے تے خیر نال آوے فرمایا آج جو دعاواں دینا دی ماں جو خود غم وچ ہے غم دی تصویر بن کے بیٹھا اس غم دی گھڑی دے اندر پیر صاحب نے دو چار شعر لکھے نے عثمان کمال اور ختم پیر نصیر و دین نصیر رحمت اللہ علیہ آپ فرماتے نے سڑ کے بوٹے خوشیاں والے تے چلیاں ہجر ہواواں ادھی راتی اٹھ اٹھ پیوان اتی رو رو حال بجان مرضی لگی اٹھ کے بیٹھ جانا تے رو رو کے حال برا کر دینا ہے آپ فرماتے رکھے جس ویلے گھر آنا پھر ماں دی دروازہ کھول دیا نے کون کھلے سی اٹھ کے بوہا تے کون تکے سی راما کون میرا متھا چم کے کر سیرت بلان کون منے سی میرے لئی ملتا تے کر سی کون دعاواں شالا مرن نصیر نماواں اتی ماواں ٹھنڈیاں چھاواں
فرمایا میرے مریدوں دوسروں میرے کو دعا کرا دے سو میں اپنی اماں جی کو دعا کرا جس ویلے بھی کروں بات نکلنا تو آٹے واسطے میں سلوک چھاڑنے جنہاں دی امامہ زندہ نے باپ زندہ نے کامیابی دا راز ہے بڑے بڑے ولیاں نے دسے کامیابی دا راز ہے جدوں بھی کرے نکلو تے اپنے ماں باپ کو دعا کرا کے پھر دیکھو کہ تہاڈی کامیابی قدم چمدی ہیں کہ نہیں چمدی تے جن نے گھروں ناراض کر کے باہر جانا انہیں کی کامیابی ہے وہ نہیں کامیاب ہو سکتا جن نے کامیاب لوگ نے انہیں کو پوچھ لیا جی کدی کلیاں بیٹھ تے بکرے پوچھا جی جناب تسی کس طرح کامیاب ہوئے ہو وہ دسن تے ماں پیو دی دعا دی ماں باپ دی جن نے دعا لئی ہے وہ کامیاب ہویا تے جن نے دعا نہیں لئی جن نے ماں باپ کو تنگ کیتا ہے وہ اپنی بھی تنگ کیتا وہ کدی بھی سوکھ نہیں پا سکتا اللہ دی بارگاہ میں دعائے رب الجلال اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے صدقہ جیڑی حدیث پاک کی بیان کی ہے کہ اگر والدین ٹوٹ جان تے انہاں دے واسطے کچھ صدقہ جاریہ کرو مسجد کی خدمت کرو مدرسے کی خدمت کرو یا جناب والا کوئی نلکا کرے لوا دو فلاحی کام کو اچھا کام کر دو اپنے ماں باپ دے نام تے فرمایا جدوں تسی وہ کرو گے اللہ تبارک و تعالی جب تک چیزاں قائم رہن گی مر نالے نو ثواب ہوتا رہے گا اللہ دی بارگاہ میں دعائے رب الجلال حضور تصدق مرحومانی بخشش فرمائے آمین